فیصلہ کرتے انہوں نے کھرے کھوٹے کا کوئی پتہ نہیں. اہل حقیقت جانتے ہیں کہ جنہیں لوگ نیک ہوں نا انہوں نے دنیا بشک برا کہے انہوں نے تہمتاں لائے انہوں نے مار دین تو انہوں نے لاشاں کھچی پھر کوئی گل نہیں. کما کارا تعالیٰ حکایتنا صاحب قارون ہے سو خراجات. قرآن چ حوالہ دیتا ہے ابن حجر نے کہ دنیا داران کی کہڑی نظر ہے کہ قارون نکلیا موسیٰ علیہ السلام کا چچا داد بھائی مگر بے دین سی, دولت بہت سی, کنجیاں ہی کافی بندے اٹھاؤندے سی تے سوار تے ہمیلاں سونے دیاں گلاں گھوڑیاں دے اینے نوکر چاکر تے ماڑے ایماناں والے جڑے ہیں بیوقوف او لونڈی وانگوں یا لے چلنا مسلمہ اوچیا قارون. ہاں بیوقوفاں نے آکھیا کاش سانوں بھی اداں دی دولت ملدی جناں قارون نوں ملدی. اے بیوقوفاں دی نظر جویں او لونڈی نوں آندے بدقسمت ہے ماں نے بھی آکھیا اداں دا نہ کری. وقال الذین اوتوا العلم ویلکم ثواب اللہ خیر. تے جنہاں نوں دین دی خبر سی انہاں آکھیا تہاڈا بیڑا غرق ہووے جڑے آندے جے قارون ورگی مریا لانتیو جڑا اللہ دی طرفوں ثواب ملنا او کتے زیادہ بھکھیا ننگیاں نوں. اور تاجے شاعر دے اشعار جڑے نوٹ کرا دیاں کہ دنیا دی گلاں تے کوئی بندہ نہ پچھتاوے کہ میں غریب ہاں تے میں دکھی ہاں تے فلانا انہی موجوداں اے کچھ بھی نہیں گا. کوئی تخت پوے کوئی خاک سویں آخر خاک دے وچ رلی نہیں. اے کی ہے عارضی طور تے پرچے دے رہے دے کوئی بچہ کرسی تے بیٹھ کے دے رہا کسے سمجھا امیر آدمی دا پتر بعد فیل ہو جاندا کی فائدہ. ایک غریب دا پت تھلے بیٹھا ٹاٹ بھی ہے نہیں مگر پرچہ حال کیتا وظیفہ پا گیا انعام پا گیا. رزلٹ جدن ہونا نا ہونا سامنے نتیجہ او دا فکر کرو. یہ دنیا کوئی شے نہیں بیٹھے آ فلانا ہے سال سے یہ کوئی چیزاں نہیں. جدوں پھر اللہ تعالیٰ قرآن فرماؤندا قارون تباہ ہویا غرق کیتا گیا سارے خزانے پھر سارے رون لگ پے چنگا ہی ہویا رب نے سانوں نہیں دیتا. وفی ان البشر توبہ ولا ایثار الاولاد الانفس بالخیر لطلب المرات الخیر لابن دفع شرنا ولم تذکر نفسا. ارے بھی پتہ لگتا بھی ماواں نوں ہے تے بڑا پیار اپنی اولاد نال وہی چاہتی ہے کہ میرے بچے نوں اچھی تے اچھی شے نصیب ہوئے. جنی کو بیچاری نوں عقل سی وہ مطابق دعا کیتی مگر بچے نے حقیقت کھول دی ماں کوئی شے نہیں وہ دولت نہ ویکھ تے میری یہ نہ حالت ویکھ کے وہ لونڈی نہ لوگ کی کر رہا ہے حقیقت نوں ویکھ. تے حقیقت یہی ہے کبھی شدیم تے شد نہ تواں شدیم تے شد. کئی بچے فارسی جڑ پڑھے تو کئیاں نوں شوق ہوندا شعر دا بھی کبھی شدیم تے شد نہ تواں شدیم تے. اس دنیا کوئی طاقتور بن گیا کوئی کمزور رہ گیا ذرا بھی ویکھਣ والی گل کچھ نہیں. چنی شدیم تے شد یا چنا شدیم تے شد ایداں ہویا یا ایداں ہویا. یہ گلاں دی کیڑی پرواہ کرنی کچھ بھی نہ سوچ. تو بیمار رہا تو جا تندرست رہا وہ کوٹھیاں چ رہا تینوں کچھ بھی نہیں لبا کوئی سڑنا تو کوئی دکھ نہ کرتے نہ کوئی بھرا ہی جانا دے کہ جو بھی کسی قابل ہوں تو تینوں نہ لبدا. بالکل بے ایماناں دی نظر ہے. کوئی نہیں جانتا کل نوں کس جت جانا کن ہارنا یوم تغابن اگے آ رہا جت ہار دا دن وہ ہونا ہے جتھے جا کے حقیقت دنیا کی چنی شدیم تے شد یا چنا شدیم تے شد. اس طرح ہوئے یا اس طرح ہوئے کچھ بھی نہیں گل. بہیچ رنگ دریں گلستان قرارے نیز تو گر بہار شدی ماں خزاں شدیم تے. جدوں اس دنیا ایک حالت رہنا ہی نہیں تو جے باغ بن گیا تو اسی موسم خزاں تے بدل ہی جانا. کبھی پت چڑھ رہا اتنے بہار آ جانی دوجے دے خزاں آ جانی. یہ دنیا فانی یہ بارے کچھ نہیں سوچنا چاہیے. اس تو حدیث پاک جڑا تیسرا قصہ سی وہ اس عورت دا سی جڑا اپنے بچے نوں پلا رہی سی. ڈکٹیٹر نوں ویکھ کے انہیں آخیا اللہ یہو جہا کر دے. بچے آخیا کوئی نہ مینوں یہو جہا کر میں یہو جی حکومت جڑی اینوں کرنا پیشاب کرنا تے غریبنی جڑی اینوں بشک دنیا ماردی ہے سچی ہے مینوں یہو جہا رب کر. اس تو اگلی گل ہے قرآن مجید اور حدیث رسول کے اندر اور دنیا کے مشاہدے بھی ہے ایک نشانی اللہ تعالیٰ دی ایسی ہے جنہوں ہر بندہ